کوئی ہریا میدان میں نہیں آتا ہوں میں تھوڑا عقیدہ چیک کر لینا کوئی ناراض ہوئے تو ہو جاوے صحیح جڑا علی نال بغض رکھتا ہے جڑا علی نال بغض رکھتا ہے بغدادی صاحب جڑا علی نال بغض رکھتا ہے اوے دادا رمضان پیو بھی کوئی نہیں پر صدیق اکبر تے جڑا بھوکے ہارے مسلمان یا صدیق اکبر تے جیڑا بھوکے یا صدیق اکبر تے جیڑا بھوکے ہائے مسلمان میں نہیں آتا اور بندہ وہ کدا بھار کوئی جا سکتا ہے ہاتھ جا کے سبحان اللہ صحیح بندہ وہ کدا بھار کوئی جا سکتا ہے جیڑا بھار تو ویکھ کے ہوکے حق سچ دے راہ پہ حق بڑھتا ہے پانی کو پھڑتا کوئی نہ روکے صحیح میں تا شان علی دا دسنا ہویا کیتا بندہ بولے سبحان اللہ ہاتھ جا کے نعرہ حیدری صحیح میں شان علی دا دسنا ہویا ابن حاجی صاحب میں شان علی دا دسنا ہویا صحیح میں کت مل سن موقع اوہ قدم مومن ہو رمضان ہوتا ہے جنہ شان صدیق تے بھوکے صحیح میں صدیق اکبر تا شان لکھنا مہربانی صحیح میں صدیق اکبر تا شان لکھنا کوئی فرض خدمت قضا نہ ہو سی اوہ صدیق اکبر دے نال رہتا ہی ہے آج بھی رہنے جدا صحیح صدیق اکبر دے نال رہتا ہی آج بھی رہنے جدا نہ ہو سی اور صدیق اکبر دی چٹی داڑی تا جس بے غیرت حیا نہ کیتا اور رمضان معاشر میں دسینا کبھی بھی اس کا حیا نہ ہو سی صحیح رمضان معاشر میں دسینا کبھی بھی اس کا حیا نہ ہو سی اور جیڑے مولا علی نو مندن میں الحمدللہ بذات کھولی شاعرہ ڈھٹی والا نقیب نہیں تو میں سارے تو مننا والا تو سارے تو لکھی گا صحیح جیڑے مولا علی نو مندن یار بندے بھائی جان بندے پورے بندے ہوتے جیڑے مولا علی نو مندن بندے پورے بندے ہوندے جیڑے نا مولا علی نو مندن یا عقل دے آنکھوں چاندے ہوندے عقل دے آنکھوں چاندے ہوندے اور جیڑے نا حیدر نو پورا مندن تو پتا کدے بینا میرا سونا ویر ہے نبی آنکھوں سبحان اللہ عبادت دی توجہ ایک بار مولا آنکھوں سبحان اللہ سیدے مولا علی نو مندن بندے پورے بندے ہوندے بندے پورے بندے ہوندے جڑے نا مولا علی نو مندن یا عقل دے آنکھوں چاندے ہوندے او جڑے نا حیدر نو پورا مندن او شہید رمضان او بھی کئی نہیں پر جرم نادر میں نہیں مانتا خون گندے دے صحیح جرم نادر اچھا ٹائم ہے کافی ہو گیا میں آپ اپنا پروگرام دے جامنا ہی شاید علامہ صاحب نو ٹائم دے کے باہر رہی گا 20 منٹ تے شاید جناب میں چلا جاؤں اگر میں بھاگ جاؤں تو میرے محسن برادر اکبر قابل قدر جناب محترم محمد رشاد حسین بغدادی صاحب اپنی خوبصورت حاضری لبائیشن اور نقابہ تعالی سلسلہ کا جاری رکھشن تو یہ پر آکھو سبحان اللہ ایک باری ہاتھ جا کے میں نے زیارت کرا وہ حق تھانی تے میں حضرت صاحب نو ٹائم دیا تے ہاتھ کوئی بندہ تھلے نہ کرے ایک باری حق تھانی زیارت کرا وہ پھول جا کے میں دیکھنا چاہنا بھئی نہ سارے بندے نال ہاتھ کھیل لیکن کی نہ بندے نال ہاتھ کھیلتے ہو چیتے نہیں پے اللہ انہوں چاہن دی توفیق ہی دیندا تے طاقت ہی دیندا اگر میدان حشر والے دے ہاتھ گواہی دینا کہ شوما لیتے مسجد جامعہ دے اندر ہاتھ جا کے سینے دا زور لا کے حضور دا ذکر سن یہ کوئی ہتھا میں تھلے نہیں کرنا ہاتھ بلند آواز میں آکھو سبحان اللہ ہتھا میں جھنڈے بنا کے میں محنت کھانے سے میں تواڈا جملہ چھوڑ دینا پتہ لگے کوئی نقیب کسے خطیب نو ٹائم دے رہا ہے ہاتھ کوئی تھلے نہ کرے یار ہاتھ اتنا پتہ نہ لگے نہیں ایک دے نو ویکھو نا صحیح تیری نبیاں دا سلطان کرے جھنڈے بنا کے میرا ویر تیری نبیاں دا سلطان کرے تیری نبیاں دا سلطان کرے کوئی کون دائرہ رحمان کرے تیری نبیاں دا سلطان کرے تیری نبیاں دا سلطان کرے کونا دائرہ رحمان کرے تیری صفتہ ہر انسان کرے تعریف تیری قرآن کرے تیری رب اپنا مہمان یا تیری رب اپنا مہمان کرے تیری رب اپنا مہمان کرے اوہ خبردار ہاتھ وان جبریل اعلان ہاتھ تسی مڑ تھلے کر لے ہاتھ تے جھنڈے بنا کے خبردار ہاتھ وان جبریل اعلان کرے تیری رب اپنا مہمان
करे, जेंदी रब साईं उच्ची शान करे। तवज्जो मेरे पासे मेरे वीर, जेंदी रब साईं उच्ची शान करे और ज़िक्र उसे दा खास मेहमान, सही ज़िक्र उसे दा खास मेहमान करे और ज़िक्र उसे दा खास मेहमान करे। अच्छा उतना हाथ जीता इंसान करे जेड़ा हुजूर दे जिक्र च हाथ जाके सुभान अल्लाह आखना गवारा नहीं ना करता, वो जानता है कि इत्थे भी वीडियो आई यानी कि गल है ओदी काम बकली के हाथ जाके अंदर दे झंडे बना के कहते कि रब साईं उच्ची शान करे, कहती रब साईं उच्ची शान करे, ज़िक्र उससे दा खास मेहमान करे। ओए उतना हाथ जीता इंसान करे, उतना हाथ जीता जेड़े मोए बैठे नो खैरे, उतना हाथ जीता इंसान करे। और तुहाडी मिन्नत है रमजान करे,